سفر دا مہینہ ہے، اور اس مہینے دے بارے ساڑے معاشرے دے اندر بہت عجیب و غریب خیالات پائے جاندے نے کہ یہ مہینہ نعوذ باللہ مصیبتاں والا مہینہ ہے، یہ مہینہ بلاواں والا مہینہ ہے، اس مہینے سے پریشانیاں اتردیاں نے۔ پہلے 13 دن اور آخری بدھ دے بارے بھی اس طرح دے خیالات جڑے نے وہ ساڈے معاشرے دے اندر لوگاں دے ذہناں دے اندر پائے جاندے نے، جبکہ حقیقت دے نال اس دا کوئی تعلق نہیں۔ اس طرح دا ذہن رکھنا اہل ایمان دا طریقہ نہیں، کیونکہ سفر دے بارے واضح احادیث مبارکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی موجود ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ظاہری حیات مبارکہ دے اندر جدوں کافر یہودی عیسائی یا دیگر کفار مکہ نے سفر دے مہینے نو منحوس سمجھیا تو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا والا سفرا کہ سفر کوئی چیز نہیں، یعنی کوئی مصیبتاں پریشانیاں والا نہیں۔ اسی طرح جانوراں دے اندر الو دے بارے پایا جاتا ہے، اور یہ بارے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ بھی کوئی چیز نہیں۔ اسی طرح ساڈے معاشرے دے اندر ایک یہ بھی چیز پائی جاتی کہ اگر سفر تے چلیے تو راستے دے اندر اگر کالی بلی آ گئی، کالی بلی راستہ کٹ گئی تو سفر جڑا نقصان دہ ہوئے گا، اس دا بھی حقیقت دے نال کوئی تعلق نہیں۔ لہٰذا اس طرح دا ذہن رکھنا یا اس طرح دیاں چیزاں تے یقین کرنا اے اہل ایمان دا نہیں بلکہ غیر مسلمان دا طریقہ ہے۔ ساڈا ایمان اور یقین اللہ تبارک و تعالیٰ دی ذات تے ہونا چاہیے۔